گل ہے کہ درخت کتنی قیمتی چیز ہے۔ میں جو گزرتا پیا تے میں درخت تلے ڈٹھے تو سارے مطلب انہاں دا درخت تلے سارے مطلب بکریاں لے بھیڑاں سارے کٹھے تھیاں کھڑیاں تو درخت دی قدر بھی معلوم تھی گئی کہ ساری زندگی درخت کتنے ضروری ہیں۔ ڈونا پائیں اے دیکھ بکری ڈوہن دا ماحول تو دکھانے پے ہیں بوتل دے وچ ڈونا پے سن کے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے کہ سارے دوست سارے علاقے والے سب لوگ ٹھیک ہو سو خیریت نال ہو سو۔ اج دی ویڈیو شروع کرن تو پہلے میں تو یہ دساں کہ بڑی دکھی اور بڑی درد بھری ویڈیو ہے، لیکن یہ ویڈیو لاسٹ تک دیکھ سو، بڑی شارٹ ویڈیو ہے تے جتھا میں کھڑا تھی نا لوکاں نے تو میں حال لکھے نا، اور انہاں دے میرے بیک سائڈ تے دے پے مویشی بکریاں بھیڑاں یہ جڑے علاقے چ کھڑے نا، یقین کرو تساں خود یہ ویڈیو دیکھ کے گال سن کے کامنٹ سیکشن اپنی رائے دا اظہار بھی ضرور کرے سو کہ کس قسم دے لوگ مطلب ہے کس قسم دے علاقے چ رہندے پین تے کہڑے حال وچ رہندے پین۔ تاں یہ میں ہوں گزردا پیا تے انہاں دے مطلب بھیڑاں تے بکریاں تے ریوڑ دا جڑا حال لکھے نا تے میں پتہ کیتے پانی دے بارے تاں پانی نہ کہ ساڈے کول پیون دا بالکل ہے بھی کوئی نہیں۔ اچھا یہ سارے انہاں دے ریوڑ مطلب کھڑن تھے بکریاں بھیڑاں سارے اے نال سارے چھڑو بھرا کھڑن تے چھڑی بڑی شدید قسم دی گرمی چلدی پئی، سپیل بہوں گرمی دا شدید سپیل چلدا پیا، لیکن ان دے باوجود ایک مجبوری ہے محنت ہے اپنی روزی دے مطلب ایک اپنے رزق دے بارے تے علاقہ ہے کوئی 2 سالاں کول بالکل کوڑے دی طرح رہنا پے، کیونکہ 2022 جرا سیلاب آئے ہے ان دے بعد نہری نظام مکمل ختم تھی گئی ایویں نا، تاں پانی نہراں بالکل ہے بھی کوئی نہ۔ تو یہ جتنے بھی سارے علاقہ رہتے پے سارا مطلب سنج سنجے نا، تو یہ موسم مطلب گنے دی فصل ہوندی ہے، چاول دی فصل ہوندی ہے، آواز آؤں لوگ ودے ہوندے، لیکن ہوں رستے کول بندہ اگر کلا آوے تو ڈر تے خوف لگدے، کیونکہ نہ کوئی بندے نظر آنے، نہ کوئی انسان نظر آنے، نہ کوئی آبادی ہے۔ تے اے چوکھراں دے چھیڑو مطلب اپنے بھیڑے بکریاں گھن کے آندن، کیونکہ مجبوری ہے آخر مطلب جاندار شے ہے، لیکن انہاں دے پیون دا پانی دا مسئلہ بڑا قلت ہے۔ انہاں کول پتہ کرے نا میں کہ دیکھے پانی کتھوں پی لیندے رہندے۔ السلام علیکم۔ سنا لالا اجے حال اتنا ڈھیر سارا اجڑے اللہ پاک نے برکت کر دے، یہ انہاں دے پیون دا پانی دا بندوبست کتھوں کریندے رہندے؟ او اون ڈرین مکڑ لی اتھا ایری منزل دے جیری جات اے کھڑن اے اپنے مطلب انہاں بکریاں کو بھیڑاں کو پانی پلاون تقریباً جرا مکڑ دا شہر ہے اتھوں کو کم از کم 3 کلومیٹر ہوسی، بلا ڈرین کو 1 کلومیٹر کم از کم 4-5 کلومیٹر تے اے پانی پلاون ویندن کی شدید گرمی دے اوتے۔ تاں ساری دعا ہے اور تساں بھی انہاں واسطے دعا کرے سو کہ اللہ پاک ان لوگوں تے رحم کرے، اپنا فضل فرماوے، اللہ تعالیٰ رحمت دی بارش عطا فرماوے، اللہ پاک سارے علاقے کو بلا آباد کرے۔ 2 سال تھی گئے مسلسل نہری نظام ختم تھی ہے بلا ان دے بارے کہیں سوچا بھی نہیں، تے سارا علاقہ سارا مطلب ایک خوشحالی طرح رہنا پے۔ تاں انہاں دے تو ماحول لکھے نے دوجی گل ہے کہ درخت کتنی قیمتی چیز ہے۔ میں جو گزردا پیا تے میں درخت تلے ڈٹھے تو سارے مطلب انہاں دا درخت تلے سارے مطلب بکریاں لے بھیڑاں سارے کٹھے تھیاں کھڑیاں تو درخت دی قدر بھی معلوم تھی گئی کہ ساری زندگی درخت کتنے ضروری ہیں۔ ڈونا پائیں اے دیکھ بکری ڈوہن دا ماحول تو دکھانے پے ہیں بوتل دے وچ ڈونا پے سن کے۔ چاہ پکانے اچھا چاہ تے موڑ ہے ماشاءاللہ تے سنگتی سارا کھیر ڈوندا پے اپنی چاہ دا بندوبست کرن سا کوئی ساتھ رہنے کھڑن کے بچا پیو چا، لیکن بس میں کہ میں تو وینا، لیکن یہ ہے کہ اپنا کھیر ڈوندے پے ماشاءاللہ کھیر دا عام ہوستا ہے کول ہیں چاہ پکیندے اس ڈاڈی بہترین ربڑ لگا تے پیون دا اپنا پانی دا کیویں بندوبست کرنے پیون دا کیویں بندوبست ہونے پتہ کیا کتھے اچھا بوتلوں بھراں دے او تے پہنچ ہیں اچھا بعد جڑے مک ونجن ڈرینیج فرینج اچھا پیون دا بھی اپنے کول فتکیاں رکھی ودے ہوندن، مطلب جڑا مٹی دے فتکیاں ہوندن او یا بوتلاں، لیکن مک ونجن تے وت ڈرین وچ مطلب جنگل وچ ون کے بھرن۔ تاں اے انہاں لوکاں واسطے ایک سبق ہے کہ جڑا نسلے والا لے باٹیاں دا پانی ٹھنڈا پانی ایسی طرح دے پین تاں او مطلب انہاں لوکاں واسطے دعا کر سکدن اور اللہ تعالیٰ دا شکر بھی کرن کہ اللہ تعالیٰ دی تقسیم ہے، کہیں کو اللہ پاک کہڑے حال وچ رکھے، کہیں کو کہڑے حال وچ، ہر حال وچ الحمدللہ ہر حال وچ اللہ تعالیٰ دا شکر کرنا چاہیے۔ تاں اس واسطے میں تو کو ماحول لکھنا پیا سارا مطلب سوئیں سوئیں یہ ریوڑ تے بکریاں تے انہاں دے بھیڑاں چھڑیاں کھڑن یہ چھیڑو بھرا سارے کھڑن کھیر ڈوندے پین کھیر او سامنے سارا سنگتی ردھی گڑے تے چاہ دا پیڑ لے سی میں کہ تو کوئی ماحول لکھاواں سارا ماحول تے این علاقے دا یہ لوگ مطلب انہاں تے تو کو ماحول چنگا لگے
ये इलाके वास्ते दुआ ही करे सो ते सारे चैनल को सब्सक्राइब करे सो। अल्लाह ताला हामी नासिर हो। अल्लाह हाफिज़।